الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم رب زدني فهما اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما جعلنا لبشر من قبلك الخلد أفإن مت فهم الخالدون. صدق اللہ العظیم. ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑائی وحدانیت یکتائی للہیت
اللہ جل شانہ دی ذات بابرکات واسطے خاص انگن بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ سید الاولین والآخرین شفیع المذنبین رحمت للعالمین ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات واسطے خاص ذی وقار دوستوں، بزرگوں اور نوجوان ساتھیوں، اج دے اس خطبہ جمعہ دے اندر میں جس عنوان نو تساں احباب دے سامنے رکھنا چاہنا، ربیع الاول دے مہینے دی مناسبت دے نال آپ علیہ السلام دی وفات دا تذکرہ کرنا چاہنا۔ حضرات، اللہ دا ایک اٹل قانون اور مالک دا اٹل فیصلہ ہے۔ فرمایا کل نفس ذائقۃ الموت، ہر نفس نے، ہر جان نے اس کائنات تے موت دا ذائقہ چکھنا ہے۔ کوئی جان کائنات تے ایسی نہیں جس نو ہمیشہ رہن والی زندگی ملی ہوئے۔ کائنات تے اس نظام تے ذرا نظر دوڑاؤ کہ دنیا آج تو آباد نہیں، 1450 1500 سال تو نبی علیہ الصلوۃ والسلام گزرے ہو چکے نے، اور پھر آپ تو پہلے 1.25 لاکھ نبیاں دا تذکرہ، 1.25 لاکھ نبی اس کائنات تے آئے۔ اندازہ کرو کدوں دی دنیا بنی ہے، کس وقت دی دنیا چلتی آ رہی ہے۔ اللہ دے نبی پیغمبر سیدنا آدم علیہ السلام اس کائنات تے آئے، وہ بھی چلے گئے۔ نوح علیہ السلام آئے، وہ بھی چلے گئے۔ موسیٰ عیسیٰ علیہ السلام اس کائنات تے آئے، وہ بھی چلے گئے۔ ساڑیاں تے عمریں ہی نہیں، پہلے انبیاء دیاں اور پہلے امتاں دیاں عمریں ہی بہت زیادہ سن، 900 سال، 1000 سال تے لگ بھگ عمرہ سن۔ سارے نبی اس کائنات تے آ کے چلے گئے۔ انبیاء دی نبوت دا سلسلہ بھی اللہ نے امام کائنات تے ختم کر دیتا ہے۔ اس تو بعد بھی 15 صدیاں گزر گئیاں، لیکن کسے ایک انسان نو بھی اس کائنات تے دوام ملیا نہیں ملیا۔ جو اس کائنات تے آیا ہے، اج نہیں تے کل نہیں تے پرسوں، 2-4 دن دی زندگی گزار کے اس بندے نے جانا ہی جانا ہے۔ کوئی اج جا رہا ہے، کوئی کل جا رہا ہے۔ اج ساڈے مامو کانجن اندر مدینہ مسجد دے امام فوجی عبد الغفار صاحب، وہ اج اللہ نو پیارے ہو گئے۔ کوئی بیماری نہیں، اچانک آنن فانن رات نو اٹھیا نہیں گیا، دماغ دی شریان پھٹی ہے، اذان بھی نہیں کہہ سکے، جماعت بھی نہیں کروا سکے، ہسپتال اندر منتقل کیتا گیا۔
اے ہن جمعے تو قبل انہاں دی وفات دی خبر آئی ہے تے میں سن کے حیران ہو رہا سا، اے بندے دی اوقات ہے، چنگا بھلا انسان، صحت مند انسان ٹردا پھردا دنیا تے، تسی وہ نال ملاقات سلام دعا کر کے سائڈ تے ہو جاؤ، بندے دی خبر بعد چ آ جائے گی انسان فوت ہو گیا ہے۔ اینی کو بندے دی زندگی دی گارنٹی ہے۔ حضرات، ہر انسان نے جدو اس کائنات تو جانا ہی جانا ہے، اسی طرح ربیع الاول دا مہینہ ہے، اس مہینے اندر میرے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم بھی اس کائنات تو رخصت ہوئے، اپنے خالق تے مالک دے نال ملاقات نو پسند فرمایا ہے۔ حضرات، دنیا اندر دو گروہ نے، کچھ لوگ یہ کہتے ہیں کہ نبی علیہ السلام اس کائنات تو جا کے برس گئی زندگی اندر، آپ زندہ نے، کس طرح زندہ نے وہ میرا اللہ جاند ہے۔ اور کچھ لوگ نے جو کہتے ہیں کہ اس زندگی تو جان تو بعد نبی علیہ السلام برزخ اندر بھی اسی طرح زندہ نے، جویں آپ دنیا تے زندہ سن، جویں آپ دنیا تے ساری گل بات سنتے سن، ایویں ہی آپ آخرت دی اس برزخی زندگی اندر زندہ نے۔ تو حضرات، پہلا موقف جو لوگ یہ کہتے ہیں کہ نبی علیہ السلام اس دنیا تو چلے گئے لیکن برزخ اندر وہ کس طرح زندہ نے، کس حال اندر نے، اے معاملہ اللہ دے سپرد ہے۔ اے موقف جڑا قرآن و سنت دے مطابق، قرآن و حدیث اندر جتنے بھی دلائل ملتے نے، اسے موقف دے بارے دلائل ملتے نے۔ حضرات، کوئی لڑائی نہیں، کوئی جھگڑا نہیں، کوئی فساد نہیں، لیکن بات صرف یہ کہ اس بات کو تسلیم کرو جو قرآن و سنت نے بیان فرمائی ہے، اور اس بات کو چھوڑ دیو جو قرآن و سنت اندر نہیں۔ میں اپنی بات کراں تے شاید لوگ کہن گے تعصب دی بنا تے بات کر رہے نے، اپنی نہیں، دوست و احباب دی کتاب دا حوالہ دینا چاہنا۔ تیرے مسلک دے امام احمد رضا خان بریلوی، انہوں نے لکھے ہے کہ نبی علیہ السلام دی پیدائش 8 ربیع الاول دے دن ہوئی ہے۔ میں نہیں کہہ رہا، علماء اہل حدیث نے نہیں کہا، کسی اور مفتی دا فتویٰ نہیں، تیرے مسلک، تیرے مذہب تے بانی، مسلک تے بانی امام احمد رضا خان بریلوی، انہوں دا یہ فتویٰ ہے۔ انہوں نے کہا کہ نبی علیہ السلام 8 ربیع الاول نو پیدا ہوئے۔ تے میں پیار نال پوچھنا چاہنا سونیا، جے میری نہیں مننی تے کم از کم اپنے امام صاحب دی من لو۔ امام صاحب کہن 8 نو نبی علیہ السلام پیدا ہوئے اور تو 12 دی پیدائش منائے، تے پھر میں کہنا چاہنا نہ امام صاحب دی منی اور نہ ہی 12 ربیع الاول دے دن پیدائش اندر تے اختلاف ہے، لیکن یاد رکھو نبی علیہ السلام دی وفات اندر کسی دا اختلاف نہیں۔ آپ دی وفات 12 ربیع الاول دے دن ہوئی ہے، اس تے تمام مسالک دا اتفاق ہے۔ پھر میں سوال کرنا چاہنا، عقل مند سمجھدار ذی شعور انسان بیٹھے ہو، کیا جس دن خوشی اور غمی اکٹھی ہو جائے اس دن پھر خوشی مناؤ گے یا غمی مناؤ گے؟ کیوں جی؟ جس دن خوشی اور غمی اکٹھی ہو جائے خوشی کرو گے یا غمی کرو گے؟ سمجھدار انسان ہوئیے، اس دن خوشی نہیں کرے گا، اس دن خوشی نہیں کرے گا۔ جے سمجھ نہیں آئی تو میں انج سمجھا دینا، انج سمجھو، کسی باپ نے اپنے بیٹے دی شادی کیتی ہوئے، فلاں دن فلاں تاریخ نو، اسی دن وہ بیٹا فوت ہو جائے، یا بیٹا پیدا ہو گیا ہے فلاں تاریخ نو،
اور اسی تاریخ نو بیٹا فوت ہو جائے، ایمان نال دسو کیا اس تاریخ نو، جس تاریخ نو بیٹا فوت ہویا ہے، کیا تسی پھر خوشی مناؤ گے؟ حالانکہ پیدا بھی اسی تاریخ نو ہویا ہے، تسی کہو گے اسی خوشی نہیں منا سکتے، کیوں؟ کیونکہ ساڈا بیٹا بھی اسی تاریخ نو فوت ہویا ہے۔ تے غم جڑا ہے خوشی تے بھاری ہوندا ہے، غم انسان نو زیادہ محسوس ہوندا ہے خوشی دی بنسبت۔ کیویں دے اسی مسلمان، کیویں دا ساڈا پیار، کیویں دی ساڈی محبت، جس دن نبی علیہ السلام، جے تیری من لئیے کہ آقا 12 نو پیدا ہوئے، نبی علیہ السلام دی پیدائش 12 ربیع الاول دے دن ہے، پھر میں پوچھنا چاہنا آپ دی وفات بھی 12 ربیع الاول دے دن ہے، یا تے انج کرنا صبح تو لے کے 12 بجے تک تو خوشی دا اظہار کر، 12 تو بعد اگلے 12 گھنٹے تو وفات دا افسوس کر، انج کر، پھر تے سمجھ آئے تینوں خوشی بھی ہے اور افسوس بھی ہے۔ نہ تو انج کیتا، پہلے 12 وفات منائی، ہن 12 پیدائش منائی جا رہی، نہ اپنے امام دی منی، نہ نبی علیہ السلام دی وفات تے تو خوشی کرے۔ اور مدینے دے حالات کی نے، آپ دی وفات تے میرے پیغمبر دی بیٹی دیاں اکھاں چوں آنسو جاری نے، اور اسی خوشی کریے، کیویں دا پیار، کیویں دی محبت۔ اے اللہ دے بندو، میرا کوئی کسی نال اختلاف نہیں، میرا کسی نال کوئی جھگڑا نہیں، لیکن بات وہ کرنی چاہنا جو کتاب و سنت اندر موجود ہے، جو اللہ دے قرآن نے بیان فرمائی ہے، جو نبی علیہ السلام نے اپنی حدیث مبارک اندر ارشاد فرمائی ہے۔ آئیے ذرا اللہ دے قرآن تے غور فرمانا۔ فرمایا انک میت و انہم میتون۔ اللہ نے اپنے نبی دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ فرماتے نے سونیا محبوبہ اعلان کر دے، کائنات دے لوگاں نو اس بات تو باخبر کر دیو، انک میتون، انک میتون و انہم میتون۔ اج نبی علیہ السلام دی زندگی دی رٹ لگانے والوں، میرے پیغمبر زندہ نے جویں دنیا تے زندہ سن۔ ادھر ویکھ تے صحیح نہ قرآن کی کہہ رہے ہے، یا قرآن دا انکار کر یا اپنا عقیدہ بدل لے، میرا کسی نال اختلاف نہیں، لیکن قرآن دی دعوت دینی چاہنا، قرآن دا پیغام پہنچانا چاہنا۔ اج ساڈے لوگ قرآن تو دور ہو چکے نے، نہیں علم قرآن اندر اللہ نے کی بیان فرمایا ہے، کوئی پتہ نہیں حدیث مصطفیٰ اندر آمنہ دلال نے کی بیان فرمایا ہے۔ اللہ تے اعلان فرما رہے نے انک میتون و انہم میتون۔ اے پیغمبر تسی اس کائنات تے زندہ نہیں رہنا، اے میرے محبوب پیغمبر، تواڈے تو پہلے لوگ آئے سن، وہ بھی چلے گئے، تسی بھی چلے جانا ہے۔ آمینہ دے لال جی اس دنیا تے تسی بھی نہیں رہنا، جے پہلے نہیں نہ رہے تے تسی بھی نہیں رہنا۔ اے عقیدہ آمینہ دے لال نے بیان فرمایا ہے، اے عقیدہ قرآن پاک نے بیان فرمایا ہے۔ کائنات دے لوگوں، میرے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی وفات دے آثار تے آپ دی زندگی اندر ہی نمایاں ہون لگ پے۔ آمینہ دلال علیہ السلام فرماندے نے میرے پیغمبر نے سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ نو جدوں قافلہ نبی علیہ السلام نے اپنے معاذ نو بھیجے یمن دی طرف، آقا فرماندے نے معاذ جی اللہ دے پاک پیغمبر جی، میرے پیغمبر فرماندے نے معاذ شاید آج تو بعد تیری میری ملاقات نہ ہو سکے، اے میرے معاذ آج تو بعد نبی علیہ السلام نے جڑے ارشاد فرمائے، جڑے کلمات زبان چو نکالے، سنو 85 والے ہو، اپنے دل دماغ دیاں تختیاں تے نوٹ کر کے لے جاؤ۔ میرے پیغمبر فرماندے نے معاذ آج تو بعد شاید کہ تو میری قبر تو اور میری مسجد دے کولوں تیرا گزر ہو جائے۔ میرے پیغمبر دی زبان تے کلمات نے تے سیدنا معاذ دیاں اکھاں ڈول پیاں، سیدنا معاذ رون لگ پے۔ آمینہ دلال دی جدائی اندر کائنات دے لوگوں جڑی گل میرے پیغمبر دے صحابہ نو سمجھ آ گئی، نبی دے صحابہ نو تے بات سمجھ آ گئی کہ آمینہ دلال اس دنیا تے نہیں رہن گے۔ مینوں تین وہ بات کیوں نہیں سمجھ آ رہی جو قرآن دا پیغام نبی دے صحابہ نو سمجھ آیا ہے، مینوں تینوں وہ پیغام کیوں نہیں سمجھ آ رہا؟ اسی کیوں
کیوں اپنے عقیدے تے پکے ہو گئے، کیوں جاہلیت دیاں رسماں تے پکے ہو گئے، کیوں اسی نبی پاک دی وفات تے منکر ہو گئے۔ اوے اللہ دے بندو، اے دنیا کائنات تے زندگی بسر کرنے والوں، رب دا قرآن سچ ہے، میرے پیغمبر دی زبان سچی ہے، جی میں نبی پاک دی حدیث وہی ہے، ایویں قرآن بھی وہی ہے، جی میں قرآن تے عمل کریاں ثواب ملدا ہے، ایویں پیغمبر دی حدیث تے عمل کریاں بھی ثواب ملدا ہے، جی میں قرآن تے عمل ضروری ہے، ایویں حدیث مصطفیٰ تے عمل بھی ضروری ہے، جی میں حدیث دا انکار کرنا کفر دے زمرے اندر، جی میں حدیث دا انکار کریاں وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَىٰ وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّىٰ وَنُصْلِهِ جَہَنَّمَ۔ جی میں حدیث دا انکار کریاں بندہ جہنم اندر جاندا ہے، ایویں قرآن دا انکار کریاں بھی بندہ کافر ہو کے جہنم دے اندر جائے گا۔ قرآن بھی سچ ہے، نبی پاک دا فرمان بھی سچ ہے، اِنَّکَ مَیِّتٌ، اے پیغمبر تسی بھی فوت ہو جانا ہے، اِنَّکَ مَیِّتٌ۔ اوے کدی زندہ بندے تے بھی میت دے لفظ بولے جے، کدی آکھے آجے میرے گھر اندر میت پئی ہے، کدی آکھے آجے اے میت ٹردی جا رہی ہے، کدی زندہ بندے نو بھی کسے نے میت دے الفاظ نال مخاطب کیتا ہے، ہمیشہ اس بندے نو میت دے الفاظ نال مخاطب کیتا جاندا ہے۔ جدو بندے دے جسم چو روح نکل جاندی ہے، ادو کوئی چودھری صاحب نہیں کہندا، ادو کوئی ایم این اے تے ایم پی اے صاحب نہیں کہندا، بلکہ اے ہی زبان تے کلمات نے، اے میت آ گئی ہے، ادا نماز جنازہ تیار ہے، میت آ گئی ہے، جنازہ پڑھ کے نو قبر اندر دفنا دیتا جائے گا۔ فرمایا محبوب سونیا انک میت و انہم میتون۔ قرآن دا دوسرا پیغام فرمایا کل نفس ذائقۃ الموت۔ سونیا ہر بندے نے اس دنیا تو جانا ہی جانا ہے، جے سمجھ نہیں آئی تے آئیے میں سمجھانا چاہنا۔ میرے تیرے پیغمبر دے چاہ نثار نے نبی علیہ السلام دے ساتھی سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ، سیدنا عباس دے بیٹے عبداللہ، حضرت عمر انہوں اپنی مجلس دے اندر لے کے چلے جایا کر دے، کبار صحابہ کرام دی مجلس اندر انہوں بھی بٹھا لیا کر دے۔ عبداللہ بن عباس دی عمر اجے چھوٹی ہے، اجے بچپن ہے، تے صحابہ کرام کہنے لگے عمر جی عبداللہ بن عباس دی عمر چھوٹی ہے تے اسی بڑے ہاں، تسی عبداللہ بن عباس نو ساڈی مجلس دے اندر کیوں لے کے آندے ہو؟ ایک دن نبی پاک دے ساتھی عمر رضی اللہ تعالی عنہ انہوں نے عبداللہ بن عباس نو بھی بلایا ہے اور دیگر صحابہ کرام بھی بیٹھے نے، تے سیدنا عمر فرماندے نے اے نبی دے صحابیو دسو تے صحیح نا، ایک آیت تلاوت کی تھی، فرمایا اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفر انہ کان توابا۔ فرمایا نبی دے پروانیو دسو اس آیت دی تفسیر کیے، اس سورت دی تفسیر کیے۔ کسے صحابی نے کہا ہے اے عمر جی اللہ نے فتح عطا فرما چھڑیے، کسے صحابی نے کہا ہے اے عمر جی اللہ دی مدد آ گئی، کسے نے کچھ تفسیر کی۔ سیدنا عمر فرمان لگے عبداللہ ہن تسی بیان کرو نا، عبداللہ کیا تسی بھی یہی تفسیر کرتے ہو جڑی دوسرے صحابہ کرام نے کیتی ہے؟ سیدنا عبداللہ بن عباس فرمان لگے اے عمر جی میں دی تفسیر انج بیان کراں گا، اس آیت اندر قرآن پاک دی سورت اندر اذا جاء نصر اللہ والفتح، اس سورت اندر نبی پاک دی وفات دا تذکرہ کیتا گیا ہے، اس سورت اندر آمینہ دے لال دی وفات دا اشارہ بیان کیتا گیا ہے۔ میرے پیغمبر دے عمر فرماندے نے ہاں عبداللہ بن عباس، ہاں عبداللہ میری بھی یہی رائے،
میں بھی یہی سمجھیا اس آیت اندر قرآن پاک دی سورت اندر آمینہ دلال دی موت دا اشارہ بیان کیتا گیا ہے۔ کائنات والے ہو نبی دا عمر سمجھ جائے نا کہ اس سورت اندر آپ دی وفات دا اشارہ بیان کیتا گیا ہے۔ نبی دے عبداللہ بن عباس سمجھ جان اس سورت اندر آپ دی وفات دا اشارہ بیان کیتا گیا ہے۔ پھر میں کہنا چاہنا اسی کیوں نہیں سمجھے؟ اسی قرآن روز ہی پڑھنے ہیں لیکن اجے تک اسی کیوں نہیں سمجھے؟ آئیے حضرات جے سمجھ نہیں آئی میں ایک اور مقام تے لے کے چلنا۔ میرے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم حجۃ الوداع تے موقع تے میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنے جانشاراں نو اکٹھیاں فرمایا ہے۔ نبی پاک نے اپنے صحابہ کرام نو اکٹھیاں فرمایا ہے تے آپ نے خطبہ ارشاد فرمایا ہے۔ سنو کائنات والے ہو نبی دی زبان چوں جدوں بھی نکلے شریعت دے الفاظ جو بھی نکلے نے حق نکلے نے تے سچ نکلے نے۔ میرے پیغمبر فرماندے نے اے میرے صحابہ میرے کولو حج دے مناسک سکھ لو، اے میرے صحابہ میرے کولو حج دا طریقہ سکھ لو، اے میرے پروانیوں میرے کولو حج دے طریقہ سکھ لو، میرے کولو حج دا طریقہ سکھ لو، شاید کہ میں محمد اگلے سال تواڈے اندر موجود نہ ہوواں۔ اے میرے صحابہ دی جماعت، اے میرے صحابیوں میرے کولو حج دا طریقہ لے لو۔ نبی پاک فرماندے نے شاید کہ اگلے سال میں محمد نہ آ سکاں، میں محمد حج تے نہ آ سکاں۔ اے کائنات والیو اس تو بڑی گل بھی کوئی ہو سکتی ہے کہ نبی پاک نے اپنی زندگی اندر اپنی زبان نبوت چوں خود اے اشارے بیان فرما دیتے نے کہ میں اس دنیا تے نہیں رہنا۔ آقا فرماندے نے میرے صحابہ غلاماں دے نال چنگا سلوک کرے آجے، اے میرے صحابہ نماز پڑھے آجے، نماز پڑھے آجے تے غلاماں نال چنگا سلوک کرے آجے۔ نبی پاک نے یہ بھی فرمایا ہے میں کتاب اللہ چھڑ کے جا رہے ہیں، سنت رسول چھڑ کے جا رہے ہیں، جب تک انہاں دوواں چیزاں نو پکڑے رکھو گے گمراہ نہیں ہو سکو گے۔ کائنات والے ہو میں پھر کہنا چاہنا اج تو خوشی کرے نبی دی وفات والے دن تو خوشی منائے تو پنگڑے پائے۔ میں تے فیس بک تے ویکھ رہا سا ہن تے بندے رہ گئے، لڑکیاں بھی جناب نبی دے میلاد تے جلوس اندر شرکت کر رہیاں نے، نال ڈھول وجدا پیا ہے، نال نعتاں چلدیاں پیاں نے، نال جناب تیری غیرت دا جنازہ بھی نکلدا جا رہا ہے۔ اے عورت جنہوں نبی پاک نے فرمایا اپنے گھر اندر بیٹھ کے نماز پڑھے، گھر دے اندر والے کمرے اندر نماز پڑھے زیادہ اجر و ثواب ملے گا۔ اور جنہیں گھر وڑ کے بہنا سی، جنہیں کمرے دے اندر رہنا سی، اج وہ باہر نکل کے تیری میری غیرت دا جنازہ نکال کے مسلمانہ تینوں یہ دس دی پئیے کہ اے نبی دا جلوس ہے، کیا یہی دسنا چاہتے ہو؟ کیا نبی پاک نے یہی تعلیم دیتی ہے؟ آقا علیہ السلام نے یہی پیغام دیتے کہ ننگیاں منہ عورتاں بازار اندر نکل کے میرا جلوس نکالن، میری جناب جشن دا میری آمد دا جشن تے جلوس منایا جائے، ڈھول بھی بجایا جائے؟ کیا آقا علیہ السلام دی یہی تعلیم ہے؟ وہ اللہ دے بندوں کی دسنا چاہتے ہو؟ دنیا کائنات نو کی پیغام دینا چاہتے ہو؟ وہ کی دسنا چاہتے ہو؟ تسی کی پیغام دینا چاہتے ہو؟ کیا ساڈے پیغمبر دی انج دی تعلیم سی؟ نا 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 میرے پیغمبر دی اے تعلیم نہیں سی۔ جدو پردے دا آرڈر آئے آقا فرماندے نے قرآن دی آیتاں آ گئیاں، میرے پیغمبر نے قرآن دی آیت سنا دیتی، پردے دا حکم دے چھڑے ہے۔ اوے کائنات والے ہو او پیغمبر تے پردے دا حکم دے وے، اج اسی اس نبی دی ولادت دے جلوس اندر جناب جشن اندر ننگے منہ ساڑیاں بیٹیاں ماما پہنا نکلن۔ میں پوچھنا
دسنا چاہنا اوے او تے بغیرت ہو ہی گئیاں نے، لیکن جس ویر دی بہن بازار اندر آئی ہے، جس باپ دی بیٹی بازار اندر آئی ہے، دس او کیوں نہیں بغیرت بنیا؟ او دی غیرت دا جنازہ کیوں نہیں نکلیا؟ یار اگے پیچھے ہو جائے نا کوئی بازار اندر محلے اندر، اسی کہنے ہیں نہیں نہیں ساڈی غیرت گوارا نہیں کر دی، تے انج سرے عام بازار اندر نکلے، دس تیری غیرت مسلمانہ کتھے گئی ہے؟ دس تیری غیرت کتھے گئی ہے؟ تو کیوں نہیں روکیا؟ تو کیوں نہیں ٹوکیا؟ اگے پیچھے ہر کام تو روک لینا ہے، ہر کام تو ٹوک لینا ہے، دس تو اج کیوں نہیں روکیا؟ کل قیامت والے دن جے آمنہ دلال دی عدالت اندر تیرے کو سوال کر لیا گیا اور تیرے کو پوچھ لیا گیا، دس تے صحیح نہ ادوں کی بنے گا جدوں تینوں نبی علیہ السلام دے حوض کوثر تو پیچھے موڑ دیتا جائے نا، آقا علیہ السلام نو دس دیتا جائے نا اے محبوب پیغمبر، اے او لوگ نے جنہ دیاں بیٹیاں ننگے منہ بازار اندر نکل کے تہاڈی مجلس دا تہاڈی میلاد دا جلوس بنا کے انہاں اسلام دی غیرت دا جنازہ نکالے ہے، اے دی دھی سی اے دی بہن سی، دس تے صحیح نہ ادوں کی بنے گا؟ کائنات دے لوگوں میں کہنا چاہنا خوشی کرنی ہے جے نبی پاک نو راضی کرنا ہے، میرے پیغمبر جنڈیاں نال خوش نہیں ہون گے، میرے پیغمبر جناب لیٹاں لان نال خوش نہیں ہون گے، آمینہ دے لال اے تیرا خرچہ کرن نال خوش نہیں ہون گے، جے نبی پاک نو راضی کرنا چاہنا ہے سونیا پھر نماز پڑھنا، 5 ٹائم دی نماز پڑھ، میرے پیغمبر راضی ہو جان گے۔ جے نبی نو راضی کرنا چاہنا ہے آمینہ دے لال نے فرمایا قرآن تے حدیث نو پکڑ لو، اج پکڑ لے قرآن تے حدیث نو، عمل کر لے قرآن تے حدیث دی گل من لے، نبی پاک راضی ہو جان گے۔ جے آمینہ دے لال نو راضی کرنا چاہنا ہے تے میرے پیغمبر اے تیرے جلوساں دے نال راضی نہیں ہون گے، او دس تے صحیح نا کیویں آمینہ دے لال راضی ہو جان گے جس جلوس اندر نبی پاک دی تعلیمات دا جنازہ نکالیا جا رہا ہوئے، اور جس تیری محفل اندر آمینہ دے لال دی عزت تے غیرت دا جنازہ جناب اسی اپنے ہتھی کٹ دے ہوئیے، دس تے صحیح نہ ادو کی بنے گا؟ یارو کادا پیار تے محبت ہے، اے کادی محبت ہے جناب روزہ رسول دے ماڈل بنائے جان، اے نالیاں گٹراں دے اتے گندی نالی دے اتے تو اپنے باپ دا نام لکھنا گوارا نہیں کردا، اوے گندی نالی دے اتے تو اپنے گھر دا ماڈل بنانا گوارا نہیں کردا، اوے دس تے صحیح نا اوے تو کیویں گوارا کر لیا ہے کہ اے گندی نالی تے نبی پاک دے روزے دا ماڈل بنا کے تو پیار دا ثبوت تے نہ پھرنا ہے، تو جناب محبت دے دعوے کرنا پھرنا ہے، اور ظالمان تینو شرم نہیں آئی، تینو حیا نہیں آیا؟ آمینہ دے لال دی پاک ہستی تے پاک روزہ رسول گندی نالی تے بنا کے کی پیغام دینا چاہندے ہو؟ اوے کی ثابت کرنا چاہندے ہو؟ دسو تے صحیح نا کیا یہی ثابت کرنا چاہندے ہو؟ آمینہ دے لال نال بڑا پیار ہے، انج کدی بھی پیار دا اظہار نہیں ہوئے گا، انج کدی بھی محبت دا حق ادا نہیں ہوئے گا۔ جے محبت دا حق ادا کرنا چاہندے ہو نبی پاک دی تعلیمات تے عمل کر لو۔ آمینہ دے لال تے گانے بجان تو منع کرن واسطے آئے نے، میرے پیغمبر تے مرداں تے عورتاں دے اختلاط تو منع کرن واسطے آئے نے۔ یار ایمان نال دسیا جے جدو روزہ رسول دا ماڈل بنایا جائے اس بازار اندر مرد بھی جا رہے نے عورتاں بھی جا رہی نے، مرد بھی ویکھ رہے نے عورتاں بھی ویکھ رہی نے، دس تے صحیح نہ شریعت تے عمل کیتا ہے یا نافرمانی کیتی ہے؟ نبی پاک دی حدیث مننی ہے یا آپ دی گل دی نافرمانی کیتی ہے؟ اے تسی اپنے اپنے گربان اندر چانگ کے سوچ لینا ہے۔ میں پہلے بھی کہہ چکے ہاں کسے نال کوئی اختلاف نہیں، کسے نال کوئی جھگڑا نہیں، میری مجلس اندر کوئی دیوبندی کوئی بریلوی بیٹھا ہوئے نا ذرا خدا را سوچو
عقل دے نال تھوڑا جہا ہوش دے ناخن لے کے سوچو، مناؤ نبی پاک دا میلاد، مینوں کوئی اعتراض نہیں، لیکن ایک کوئی سوال کرنا چاہنا، ایک کوئی سوال کرنا چاہنا، نبی پاک دے صحابہ نو ساڈے تو ود کے آمینہ دے لال نال پیار سی، اور نبی پاک دے صحابہ تو بڑھ کے کائنات اندر آقا دی ذات نال کوئی پیار بھی نہیں کر سکدا۔ جاؤ ساری دنیا کائنات دیا کتاباں کھنگالو، کسے ایک کتاب چوں ایک عبارت وکھاؤ، ایک صحابی دا نام پیش کر دیو، فلاں صحابی نے آمینہ دلال دا جشن منایا ہے، نبی پاک دی ولادت تے خوشی دا اظہار کیتے۔ کیا اس دور اندر جھنڈیاں لان واسطے کپڑے نہیں سن؟ کپڑے بھی ہے سن، سوٹیاں بھی ہے سن، جلوس نکالن واسطے جے جنگاں لڑیاں جا سکدیاں نے جناب، جے جنگاں اندر صحابہ کرام شریک ہو سکتے نے، پھر جلوس اندر کیوں نہیں شریک ہوئے؟ کیا نعوذ باللہ سی یہ ثابت کرنا چاہتے ہیں سانو نبی پاک نال بڑا پیار ہے، لیکن نبی پاک دے صحابہ نو پیار تھوڑا سی؟ کیا سی یہ دسنا چاہتے ہیں؟ ابو بکر نے کیوں نہیں منایا؟ عمر نے کیوں نہیں منایا؟ عثمان نے کیوں نہیں منایا؟ سیدنا علی المرتضیٰ نے کیوں نہیں منایا؟ سونیا کیا انہوں نے نبی نال پیار نہیں سی؟ آقا نال پیار بھی بڑے، محبت بھی بڑی ہے، لیکن سونیا گل صرف ایک کوئی ہے، میرے پیغمبر نے حکم ارشاد نہیں فرمایا تے آمینہ دے لال دا طریقہ کوئی نہیں، تاں ابو بکر نے نہیں منایا، تاں عمر نے نہیں منایا، تاں عثمان و علی دیگر صحابہ نے نہیں منایا۔ جے میں حدیث دیاں کتاباں ویکھاں، بخاری کھولنا، بخاری اندر کتاب العیدین دا باب مل دے، جے میں مسلم ویکھاں، مسلم اندر کتاب العیدین دا باب مل دے۔ اسلام اندر دو عیداں نے، ایک عید الفطر تے دوجی عید الاضحیٰ ہے۔ صحیح بخاری پڑھ لے، صحیح مسلم پڑھ لے، ترمذی پڑھ لے، نسائی پڑھ لے، ابن ماجہ پڑھ لے، مسند احمد پڑھ لے، حدیث دیاں کتاباں اندر تینوں باب ملے گا، کتاب العیدین دا باب ملے گا، لیکن جے نہیں ملے گا، جے تیسری عید اسلام اندر موجود تے جائز ہے، پھر تیسری عید دا باب بخاری چو وخا دے، مسلم چو وخا دے، ترمذی، نسائی، مشکات، ابن ماجہ، مسند احمد، کسے حدیث دی ایک کتاب چو وخا دے۔ وکھانا تیرا کام ہے، اگلے سال نبی دی ولادت تے جلوس کڈنا میرا کام ہے۔ جے نہیں وکھا سکدے پھر قرآن دا پیغام من لو، انک میت و انہم میتون۔ جدو خوشی تے غمی اکٹھی ہو جائے پھر خوشیاں نہیں کری دیاں سونیاں، پھر خوشیاں نہیں منائی دیاں۔ آمینہ دے لال 12 ربیع الاول دے دن اس کائنات تو رخصت ہوئے نے، جگاں دے پیر علیہ السلام 29 سفر دی 29 تاریخ ہے جدو آمینہ دے لال دی مرض دا آغاز ہویا ہے۔ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم بقیع قبرستان اندر گئے نے، ایک جنازہ پڑے ہے، جنازے تو بعد میرے پیغمبر واپس آئے نے تے آپ نو درد شروع ہو گئی ہے، اے آپ دی مرض دا آغاز ہو گیا ہے۔ 29 سفر ہے، 29 سفر والے دن نبی علیہ السلام دی مرض دا آغاز ہویا ہے۔ میرے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم 13 یا 14 دن بیمار رہنے، انی بیماری ہے، انی بیماری دی حالت ہے۔ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نماز پڑھان واسطے بھی نہیں جایا جا رہا۔ میرے پیغمبر نے بیماری دے ایام، شروع والے ایام اندر نماز پڑھائی ہے، لیکن
آخری ایام اندر میرے پیغمبر کو نماز پڑھان واسطے بھی نہیں جایا جا رہا۔ آمینہ دلال فرماندے نے مرو ابا بکر فلیصلی بالناس، مرو ابا بکر فلیصلی بالناس، ابو بکر نو کہہ دیو مصلی امامت تے کھڑا ہو کے صحابہ کرام نو نماز پڑھا دین۔ عائشہ فرماندی نے اللہ دے پاک پیغمبر جی ابو بکر نو نہ کہو، کسے ہور نو کہہ دیو مصلی امامت تے کھڑے ہو کے نماز پڑھا دین۔ آقا جی ابو بکر دا دل نرم ہے، نماز نہیں پڑھا سکن گے۔ اللہ دے پیغمبر جی ابو بکر دا دل بڑا نرم ہے، اے نماز نہیں پڑھا سکن گے، کسے ہور صحابی نو کہہ دیو۔ آقا فرماندے نے مرو ابا بکر فلیصلی بالناس، عائشہ ابو بکر نو کہہ دیو مصلی امامت تے کھڑے ہو کے نماز پڑھا لین۔ ابو بکر نے نبی پاک علیہ السلام دی زندگی اندر رضی اللہ تعالی عنہ 17 نمازاں پڑھائیاں نے میرے پیغمبر دی زندگی اندر۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ایک دن نبی پاک دی طبیعت اتنی خراب ہوئی ہے، آقا علیہ السلام اتنی شدید تکلیف اندر مبتلا نے، میرے پیغمبر فرماندے نے میرے تے 7 مشکاں دا پانی پایا جائے، 7 کھواں دا پانی پایا جائے نا، نبی پاک تے 7 کھواں دا پانی پایا گیا ہے، حتیٰ کہ اتنا پانی ڈالیا گیا آپ دے جسم تے، آقا فرماندے نے بس بس، نبی پاک نے اپنی زبان چوں ایک کلمات ارشاد فرمائے، کچھ طبیعت سنبھلی ہے میرے پاک پیغمبر علیہ السلام دی، آپ نے مسجد نبوی اندر جانا چاہیا، آقا مسجد نبوی دے اندر گئے نے، سیدنا ابو بکر نماز پڑھا رہے نے، جدو ابو بکر نو پتا چلے ہے کہ آمینہ دلال مسجد نبوی اندر تشریف لے کے آ گئے، سیدنا ابو بکر نے پیچھے ہٹنا چاہیا ہے، لیکن آقا فرماندے نے ابو بکر اتھے ہی کھلو جاؤ، آقا فرماندے نے ابو بکر پیچھے نہیں ہونا۔ اے نبی علیہ السلام سیدنا علی المرتضی تے فضل بن عباس، آپ انہاں دوواں صحابیاں دے کندھے تے اپنے بازو رکھ کے مسجد نبوی دے اندر آئے نے، اینی طبیعت کمزور، آپ دے پاؤں زمین دے نال لگ دے چاہ رہے نے، انہاں نبی پاک نو سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ انہاں دے بائیں جانب کھڑا کر دیتا، بٹھا دیتا ہے آمینہ دلال نو، نبی پاک ابو بکر نو نماز پڑھا رہے نے، ابو بکر صحابہ کرام نو نماز پڑھا رہے نے، سیدنا ابو بکر صدیق نے نبی پاک دی اقتداء کی دیئے، نبی پاک دی پیروی اندر نماز پڑھیے، دیگر صحابہ کرام نے ابو بکر دی اقتداء اندر نماز پڑھیے، میرے پیغمبر نماز پڑھا کے تے اپنے حجرے دے اندر چلے گئے۔ کائنات دے لوگو ذرا توجہ کرے آجے، کون میرے پیغمبر جناب محمد، آقا فرماندے نے اج کی دی باری ہے، اج کس بیوی دی باری ہے؟ نبی علیہ السلام جدو یہ سوال جواب کیتے فرماندیاں نے نبی علیہ السلام دی ازواج عزیز سمجھ گئیاں کہ آقا عائشہ دی باری دا انتظار کر رہے نے، میرے پیغمبر عائشہ دے دن دی باری دا انتظار فرما رہے نے، نبی پاک دی ازواج فرماندیاں نے اللہ دے پیغمبر جی تسی ساڈے والوں اجازت ہے، تسی عائشہ دے گھر چلے جاؤ۔ جدو اجازتاں مل گئیاں میرے پیغمبر سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا دے حجرے پاک دے اندر تشریف لے کے آ گئے، میرے پیغمبر سیدہ عائشہ دے گھر اندر آ گئے، نبی علیہ السلام سیدہ عائشہ دے گھر اندر آئے نے، پھر اس تو بعد سیدہ عائشہ دے گھر اندر ہی میرے پیغمبر نے وفات پائی ہے۔ کائنات دے لوگو نبی پاک علیہ السلام نے جدو آپ دی طبیعت نہیں سنبھلی، جدو آپ دی بیماری بڑھ دی جا رہی ہے، آقا علیہ السلام دی طبیعت سنبھل نہیں رہی نا، ایک دن فجر دا ٹائم آیا ہے، فجر دی جماعت ہو رہی ہے تے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر نے اپنے حجرے چو پردہ انج کر کے ہٹایا، پردہ ہٹا کے اپنے صحابہ کرام نو ویکھیا ہے، نبی پاک نے اپنے جانثاراں دا دیدار کیتا ہے، ایک نظر ماری ہے، سیدنا ابو بکر صدیق نو پتا چلیا ہے کہ آپ نے جناب پردہ ہٹایا ہے تے آپ آنا چاہ رہے نے، سیدنا ابو بکر پیچھے ہٹن لگے، آقا نے اشارہ فرمایا ابو بکر پیچھے نہیں ہٹو، مصلی امامت تے کھڑے رہو۔ صحابی بیان کر دے جدو نبی علیہ السلام نے
پردہ ہٹایا اسی اینے فتنے اندر پہ گئے سان دل کردا سی نماز چھڈ کے نماز ختم کر کے نبی پاک دا دیدار کر لئیے اللہ اکبر کبیرہ کائنات والےو کتنا پیار ہے نبی پاک دے نال کتنی محبت ہے نبی پاک دے صحابہ نو آقا علیہ الصلوۃ والسلام نال کتنا پیار ہے اے جڑا جناب سوموار دا دن ہے تے 12 ربیع الاول دی تاریخ ہے فجر دا ویلے فجر تو بعد نبی پاک نے جدو پردہ ہٹا کے اپنے صحابہ کرام تے ایک نظر ماری ہے اس تو بعد آپ تے کوئی نماز دا ٹائم نہیں آیا آمینہ دے لال تے اس تو بعد کوئی سے نماز دا ٹائم نہیں آیا آقا علیہ السلام نے اس تو قبل اپنی پیاری لختے جگر سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نو بلایا گل سنے آجے 85 والے ہو اردا گرد تو آنے والو گل ذرا سنے آجے اج اسی خوشیاں کریے بیکتے صحیح نہ میرے پیغمبر دی بیٹی دی حالت کی ہون لگی ہے کیویں مدینے تے غماں تے بادل چھان لگے نے ذرا تصور دی دنیا اندر جاتے صحیح نہ انجی سمجھنا اج مدینے اندر بیٹھے ہو تے نبی پاک علیہ الصلوۃ والسلام تسی ذرا اندازہ تے کرو نا کہ صحابہ کرام نبی پاک دے ارد گرد جمع نے آپ علیہ السلام نے اپنی بیٹی نو بلایا ہے اے لختے جگر کون ہے نبی پاک نو سب نالو بہتا پیار اپنی بیٹی فاطمہ دے نالے آقا نے نبی پاک علیہ السلام نے فاطمہ دے کان اندر ایک بات بیان کی تھی فاطمہ رون لگ پئیاں پھر آپ نے ویکھیا میری بیٹی رون لگ پئی ہے نبی پاک نے پھر کان اندر ایک بات بیان کی تھی فاطمہ مسکرا پئیاں فاطمہ ہسن لگ پئیاں اما جی عائشہ فرماندیاں نے اسی نبی پاک دی وفات تو بعد اما فاطمہ دے کولوں امی عائشہ فرماندیاں نے کہ اسی سیدہ فاطمہ دے کولوں سوال کیتا ہے فاطمہ نبی پاک نو تانوں دو بار گل کیتی ہے ایک بار تسی مسکرا پئیاں ایک بار تسی رون لگ پئیاں کیڑی گل نبی پاک نے بیان کیتی ہے سیدہ فاطمہ بیان کر دیاں نے اے عائشہ گل سنیاں جے جدو نبی پاک نے مینوں پہلے گل بیان کی تھی میں رون لگ پئی ساں ادوں آقا فرماندے نے میری بیٹی فاطمہ میں محمد نے دنیا تے نہیں رہنا میں اللہ دے نال جاندا اللہ دے نال ملاقات کرن دا فیصلہ کر لیا ہے میں محمد نے اللہ دے دیدار نو پسند کر لیا ہے میں رون لگ پئیاں تے آقا علیہ السلام نے پھر ایک گل کیتی ہے آقا فرماندے نے میری بیٹی فاطمہ پریشان نہ ہو قیامت والے دن سب تو پہلا میرے اہل و عیال جو تیری میرے نال ملاقات ہوئے گی میں مسکرا پئیاں تے نبی پاک نے ایک دن فرمایا آقا فرماندے نے اللہ نے ایک بندے نو اختیار دے چھڑے ہے وہ چاہے تے دنیا دی دولت نو دنیا دی زندگی نو پسند کر لوے او چاہے تے اپنے رب دی ملاقات نو پسند کر لوے جدو اینی گل کیتی ہے سیدنا ابو بکر رضی اللہ تعالی عنہ رون لگ پے نے تے صحابہ کرام کہنے لگے اوے دیکھو نا ابو بکر رون لگ پے آقا نے فرمایا اللہ نے کسے ایک بندے نو اختیار دیتا ہے تے سیدنا ابو بکر رون لگ پے نے جدو نبی پاک دی وفات تو بعد سیدنا ابو بکر جدو رون لگ پے پھر صحابہ کرام نو پتا چلیا واقعی ابو بکر نو سمجھ آ گئی سی کہ اللہ نے جڑا اختیار دیتے آمینہ دے لال نو اختیار دیتے تے اللہ دے پاک پیغمبر نے اپنے رب نال ملاقات کرن نو پسند فرما لیا کائنات والیو نبی پاک دی مرض الموت اے جڑی مرض لگی ہے آقا ایسے مرض نال ایسے بیماری نال اپنی زندگی دے آخری لمحات اندر پہنچ چکے نے میرے پیغمبر دی زبان نبوت تے ایک کوئی کلمہ تے ایک کوئی الفاظ نے لا الہ الا اللہ فرمایا ان للموت سکرات کائنات
کائنات والے موت دیاں سختیاں انبیاء تے بھی آئیاں نے، نبیاں تے بھی آئیاں نے، صالحین تے بھی آئیاں نے، صلحاء صدیقین تے بھی آئیاں نے۔ اما جی ایسا فرما دیاں نے نبی پاک دی موت تے پریشانی تے سختی ویکھ کے پھر میں کدی بھی کسے دی موت دی سختی نو برا نہیں تسلیم کیتا۔ نبی پاک علیہ السلام نے اپنی نظراں اٹھائیاں نے آسمان والے پاسے، ٹک ٹکی لگ گئی ہے، نبی پاک ویکھ دے جا رہے نے، انج انگلی بھی نبی پاک نے آسمان وال اٹھائی ہے تے میرے پیغمبر دی زبان تے الفاظ نے فرمایا لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ آہستہ آہستہ میرے پیغمبر دا ہاتھ نیچے آنا شروع ہو گیا ہے۔ اما جی ایسا فرما دیا نے جدو نبی پاک دا ہاتھ تھلے آنا شروع ہو گیا میں سمجھ گئی ہاں کہ نبی پاک دیاں ساواں والی ڈور ٹوٹ گئی ہے، میں سمجھ گئی ہاں کہ میرے سر دے تاج اس دنیا چھوڑ کے چلے گئے۔ اما جی فرما دیا نے میں سمجھ گئی ہاں آج مدینے اندر تاریکیاں چھا گئیاں نے۔ ایک دن وہ بھی سی جدو مدینے اندر روشنی آئیاں سن، لیکن اج دن ہووے مدینے اندر تاریکی چھا گئی ہے، مدینے اندر اج پھر اندھیرا ہو گیا ہے۔ او سورج و چراغ اج بجھ گیا ہے، نبوت دا چراغ اج آمینہ دے لال اس دنیا تے نہیں رہے۔ ان للموت سکرات، میرے پیغمبر اس دنیا فانی نو چھوڑ کے چلے گئے۔ اما جی فرماندیاں نے آپ دا سار مبارک میری ٹھوڑی تے سینے تے درمیان ہے تے میرے پیغمبر وفات پا گئے۔ کائنات دے لوگوں سنیا جے ذرا توجہ کرے آجے، نبی پاک علیہ السلام جدو وفات پا گئے سیدنا ابو بکر صدیق نو پتہ چلے ہے۔ ابو بکر صدیق آئے نے نبی علیہ السلام دے چہرے تو چادر ہٹا کے آپ نے بوسہ لیا ہے، آپ نے جناب محمد صلی اللہ علیہ وسلم دا بوسہ لے کے چادر اوپر کر دیتی ہے تے سیدنا عمر پتہ کی فرماندے نے کائنات دے لوگوں گل سنیا جے، عمر فرماندے نے جنہیں آکھیا نبی پاک اس دنیا تو ٹر گئے نے میں عمر او دی تون لا دیاں گا، میں عمر او دی گردن اڑا دیاں گا۔ اللہ دے پیغمبر دنیا تو گئے نہیں بلکہ جویں عیسیٰ گئے سن ایویں آقا علیہ السلام گئے نے واپس آ جان گے۔ جدوں سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو پتہ چلے ہے سیدنا ابو بکر صدیق آئے نے منبر تے بیٹھے خطبہ ارشاد فرمایا ہے۔ ابو بکر فرماندے نے اے میرے نبی دے صحابیو، اے میرے پیغمبر دے صحابیو، کیا تسی نبی دی وفات تو بعد مرتد ہو جاؤ گے؟ کیا تسی نبی دی وفات تو بعد آقا دا دین چھڑ دیو گے؟ من کان منکم یعبد محمدن، من کان منکم یعبد محمدن فإن محمدن قد مات۔ ابو بکر فرماندے نے اے نبی دے صحابیو جڑا تواڈے وچوں نبی دی عبادت کر دے، من کان منکم یعبد محمدن، او بندہ سمجھ لے اج آمینہ دلال اس دنیا تو رخصت ہو گئے نے۔ جے آمینہ دلال اس دنیا تو رخصت ہو گئے نے یعنی کہ جڑا نبی محمد دی عبادت کر دے او دا الہ تے پھر اج دنیا تو ٹر گیا ہے، او دی عبادت کرن دے مقصد بھی مک گئے۔ تے جڑا نبی علیہ السلام نو عبادت نہیں کردا من کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت، تے تواڈے وچوں جڑا اللہ دی عبادت کر دے میرا اللہ ازل تو زندہ اب تک زندہ رہے گا۔ ابو بکر نے خطبہ ارشاد فرمایا نال قرآن پاک دی آیت پڑھ کے صحابہ کرام نو دس دیتے کہ اللہ اپنے پیغمبر تے دو موتاں نو کدی بھی جمع نہیں کرے گا۔ جڑی موت آمینہ دلال تے آنی سی او موت آ گئی ہے، آمینہ دلال اس دنیا نو چھوڑ کے رخصت
رخصت ہو چکے نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ کرام نے 10 صحابہ کرام نے حجرے پاک اندر آ کے آپ دی نماز جنازہ پڑھی ہے۔ نبی پاک دی وفات تو بعد اختلاف ہوئے کہ آپ نو دفن کتھے کیتا جائے نا، آپ دی قبر کس مقام تے کھودی جائے نا۔ کسے صحابی نے کیا فلاں مقام تے، کوئی کہندا بقیع اندر، کوئی کہندا کسے مقام تے۔ سیدنا ابو بکر فرماندے نے میں آمینہ دے لال دی زبان نبوت جو بات ارشاد سنیے کہ آقا فرماندے نے نبی جس مقام تے فوت ہوندا ہے اسے مقام تے دی قبر بنائی جاندی ہے، اسے مقام تے نو دفن کیتا جاندا ہے۔ پھر صحابہ کرام نے اسے مقام تے قبر بنا چھڑی ہے۔ کائنات دے لوگو آمینہ دے لال جدو اس دنیا تے نہیں رہے، دس تے صحیح نا میری تیری اوقات کی ہے، وہ دس تے صحیح نا میں تو کس باغ دی مولیاں۔ اج دا اے جمعہ، اج دا اے پیغام پورے 85 اندر پھیلا دیو، کائنات والیو اے پیغام گھر گھر تک پہنچا دیو۔ جے نبی دی ولادت نو منانا ہے تے پھر سونیا انج نہ منا جویں اج تو منانا ہے۔ جے تینوں منان دا بہتا شوق ہے قرآن تے عمل کر کے منا لے، قرآن تے عمل کر کے منا لے، نبی دی حدیث تے عمل کر کے منا لے۔ یاراں ماں عائشہ روندیاں پیاں نے نبی دی وفات تے، اوے میں انج کماں تے گل ٹھیک ہوئے گی۔ سارا 12 ربیع الاول دا مہینہ آغاز تو لے کے ربیع الاول دا مہینہ جدو شروع ہوا ہے میرے پیغمبر بیمار ہو گئے، 12 ربیع الاول دی وفات ہو گئی، 12 دن ایک گزر گئے، باقی سارا مہینہ گزر گیا۔ اما جی عائشہ روندیاں پیاں نے اج اسی مسکرائیے وہ دس تے صحیح نا، اب میری تیری ماں روندی ہوئے اسی مسکراندے ہوئیے، کیویں دا پیار ہے کیویں دی محبت ہے۔ ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا دیاں اکھاں چوں آنسو جاری ہون تے اسی ہس دے پئیے، اسی ہس دے ہوئیے۔ اما فاطمہ رضی اللہ تعالی عنہا، سیدہ فاطمہ نبی پاک دی وفات تو 6 مہینے بعد تک زندہ رہیاں نے۔ کائنات والیو گل سنیاں جے 6 ماہ تک زندہ رہیاں نے۔ مورخین نے لکھے ہے اسی آپ دی وفات تو بعد سیدہ فاطمہ نو 6 مہینے اندر کدی ایک دن بھی مسکراندے نہیں ویکھیا، ایک دن بھی مسکراندے نہیں ویکھیا، ایک دن 6 مہینے دا عرصہ سیدہ فاطمہ زندہ رہی ہیں، ایک دن کسی نے سیدہ فاطمہ نے مسکراندے نہیں ویکھے۔ تے اندازہ کرو ساڑھے ہاں سارا ربیع الاول خوشیاں کر دے پنگڑے پاندے ننگ جاندے، ایمان نال دسو اے پیار ہے، اے محبت ہے؟ آج ہر بندہ اپنے اپنے گربان اندر جھانک کے سوچے، کوئی میرا دیوبندی ویر بیٹھا ہے، کوئی بریلوی ویر بیٹھا ہے، کوئی بھی اس مجلس اندر بیٹھا ہے، اختلاف نہیں کسی نال، میں کسی تے کوئی طنز نہیں کر رہا، صرف پیار تے محبت نال سمجھانا چاہ رہے ہیں کہ جس دن جس مہینے اندر میری تیری ماں دیاں اکھاں چ آنسو ہون اسی اس مہینے اندر مسکرائیے، ایمان نال دسو کہ اے ساڑی محبت ہے۔ جس دن آپ دی بیٹی رو رہی ہوئے نبی دی وفات تو بعد 6 ماہ تک کسی نے مسکراندے نہ ویکھیا ہوئے، اسی مسکرائیے، ایمان نال دسو اے پیار تے محبت نہیں؟ اس واسطے آؤ او پیغام پکڑو جو نبی علیہ السلام نے اپنی زندگی دے آخر ایام اندر دیتا ہے کہ کتاب اللہ نو پکڑو اور میری حدیث نو پکڑ لو، کامیاب ہو جاؤ گے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین۔